شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم وعلی آلہ وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا صدق الله مولانا العظيم بآواز بلند درود و سلام سارے جانے پڑھ لو۔ الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ سب تو بڑی شان والا آ گیا، سب تو بڑی شان، سب پڑھیے، سب تو بڑی شان والا اچھے رتبے پان والا آ گیا، اچھے رتبے پان والا آ گیا۔ بڑے آسان بسرے نے پنجابی بچ سارے پڑھ لو۔ اچھے رتبے پان والا آ گیا، چگیاں وچ بھی، چگیاں وچ بھی دیوے بل پے، روشنی ورتان والا آ گیا۔ سب پڑھیے، روشنی ورتان والا آ گیا، اچھ رتبے پان والا آ گیا، اچھ رتبے پان والا آ گیا۔ سنیوں عاشقوں شکر دے سجدے کرو، سنیوں شکر دے سجدے کرو، سب نو سینے لان والا آ گیا۔ سب دی آواز آگے، سونا نبی سب دا غمخار بن کے آیا، سب نو سینے لان والا آ گیا، اچھے رتبے پان والا آ گیا،
سب تو وڈی شان والا گیا نعرہ تکبیر نعرہ رسالت سبحان اللہ سرکار کی آمد دلدار کی آمد آقا کی آمد جشن عید میلاد النبی سبحان اللہ محمد علی ظہوری قصوری جنہاں کلام لکھیا ہے انہاں آخری مصرع کیا خوب لکھیا کیوں ظہوری حشر دا تو فکر کرے کیوں ظہوری حشر دا تو فکر کرے آؤ تیرا بخشان والا آ گیا آؤ تیرا بخشان والا آ گیا اچھرتے اللہ کریم پاک عطا دا صدقہ رب لم یسل سے بے مثال محبوب فخر کل جہان دستگیر بے کساں احمد مجتبہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی نصر عنایت صدقہ عزت معاف جناب چودھری غلام رسول صاحب نے اپنے پوتے ننھے منھے بچے محمد رمضان دی پیدائش دی خوشی دی اندر غلام مصطفیٰ صاحب دے بیٹے دی خوشی منا دیا ہویا اور جناب چودھری اللہ دیتا صاحب نے پیر طریقت رہبر شریعت حضور پیر سید زاہد حسین شاہ صاحب دامت برکاتہم العالیانو بلا کے آپ کی صدارت کے اندر عظیم الشان پر وقار محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم منعقد فرما کے اپنے دلی پیار دوازے ثبوت پیش فرمایا ماشاءاللہ قابل فخر جذبات حامل دوویں گھراں والے دوست نے جنہاں نے خوب چراغاں فرمایا خوب پنڈال سجایا سرکار دے ثنا خان بلائے سونے نبی دا خوب جشن منا کے اس بات دا اظہار کیتا ہے اے رب لم یزل تیرے محبوب دے اس جہان وچ اس تک وچ آن دا ساڈے دلاں وچ بڑا چاہے ہاتھ تو کیا کہ سبحان اللہ ذرا پیار میں کہو سبحان اللہ میرے بزرگ نوجوان ننھے منھے بچے جو اس پاک پروگرام دی رونق پڑے نے جنہاں نے نیدرہ چھڑ کے آرام قربان فرما کے اس پاک محفل دی خوب رونق دوبالا فرمائیے میں سبنا دے جذبات نو سلام پیش کرنا اللہ تعالیٰ سب دیاں چھولیاں مراداں دے نال بھرپور فرمائے اچھی آنکھو آمین ذرا پیار نہ کرو آمین نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری ابتدان حوصلہ افزائی باتاں کر کے پھر سرکار دا میلاد شروع کرنا چاہنا یار بچہ جنم پائے بچہ دی پیدائش ہوئے بعض لوگاں دا ذہن ہوندا ہے کوئی شیطانی ڈانس کروا لئیے شیطان دا ادھر کی کردار ہے اولاد اللہ دندہ
صدقہ مصطفیٰ دا دیندہ ہے جس رب دا کرم ہویا جس محبوب دا صدقہ خوشی ملی اس محبوب نو خوش کرنا چاہیے غلام مصطفیٰ صاحب انہاں دے برادران اور انہاں دے ابا جی نو میں سلام پیش کرنا جنہاں نے نو مولود اس بچے محمد رمضان تا دی خوشی کرتے ہویا کوئی شیطانی سلسلہ نہیں کیتا بلکہ سونے نبی دا میلاد منایا میلاد منا کے اس بات کا اظہار کیتا ہے آقا تیرا کام میں تیرے گیت گاواں یا رسول اللہ سب دی آواز آوے تیرا کام میں تیرے گیت تیرا کام میں تیرے گیت گاواں یا رسول اللہ تیرا میلاد میں کیوں نہ مناواں یا رسول اللہ تیرا میلاد میں کیوں نہ کچھ بھیجے سب پڑھو تیرا میلاد میں کیوں نہ تیرا میلاد میں کیوں نہ مناواں یا رسول اللہ حلیمہ کلی نو ویکھے حضرت حلیمہ رضی اللہ تعالیٰ عنہ حلیمہ کلی نو ویکھے کدی سرکار ول ویکھے کدی سرکار ول ویکھے میں کیڑی سیج تیرے لئی وچھاواں یا رسول اللہ یا رسول اللہ دی گونج پا دیو میں کیڑی سیج تیرے لئی وچھاواں یا رسول اللہ وچھاواں یا رسول اللہ تیرا پوندا ہے ناسینے ٹھنڈا یا رسول اللہ جدہ جدہ سینے سونے نبی دے نام دی ٹھنڈ پہن دیئے محبت نظرہ پڑ دوے تیرا پوندا اے ناسینے چھ ٹھنڈا یا رسول اللہ نیازانا دیاں تیرے میں ونڈا یا رسول اللہ نیازانا دیاں تیرے میں ونڈا یا رسول اللہ نعرہ تکبیر نعرہ رسالت جشن آمد مصطفیٰ عظمت و شان مصطفیٰ اللہ تعالیٰ اس نومولود ننے منے بچے محمد رمضان کی زندگی رب العزت اپنی رحمت اپنے محبوب دی نظر دے سائے وچ خیر و عافیت دے نال گزرے بختاں والا بچہ بنے قابل فخر جذبات کے حامل جناب اللہ دتا صاحب نے جنہاں نے اپنے بزرگاں نو بلایا ہے اللہ والیاں نے بلایا ہے سادات خاندان دے عظیم شہزادے نے بلایا میرے دوستو نبی دی آل دا درد رکھن والا نبی دی آل دا پیار رکھن والا نبی پاک فرما دے نے مماتا سرکار فرما دے نے مماتا علا حب آل محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ماتا مؤمنہ اچیا کو سبحان اللہ جو آل پاک دی عقیدت دنیا تو جائے گا ایمان دی موت جائے گا میرے نبی پاک نے فرمایا میری آل دی مثال کشتی نو دی طرح جڑا سوار ہو گیا ہے او دا بیڑا پار ہو گیا ہے
جڑا رہ گیا وہ ہلاک ہو گیا. پھر میں کیوں نہ پڑھا جدا پنج تن نال پیار نہیں, جدا پنج تن نال پیار نہیں, او دے کلمے دا اعتبار نہیں, جڑا سب یاراں دا یار نہیں, جڑا سب یاراں دا یار نہیں, اوہ جنت دا حقدار نہیں. آل پاک دا گھر وچ آ جانا, سادات خاندان دے شہزادے دا آ جانا, خون رسول نبی دے پھل دا آ جانا, بات بڑی سعادت ہے. کسی عاشق نے کیا خوب لکھیا, کڈے اچھیاں مقدرہ والا ہے, جیدے گھر وچ مرشد آ جاوے. کڈے اچھیاں مقدرہ والا ہے, کچھ بجے کڈے اچھیاں مقدرہ والا ہے, جیدے گھر وچ مرشد آ جاوے. او ترتی نصیباں والی ہے, او ترتی نصیباں والی ہے, جتھے مرشد پھیرا پا جاوے, جتھے مرشد پھیرا پا جا. اللہ والے جس مقام تے آ جاندے نے, رب دی رحمتاں برسیاں نے, رب دیاں برکتاں دا نزول ہوندا ہے. اللہ تعالیٰ انہاں بزرگاں دے صدقے اللہ دیتا صاحب دے گھر دے اندر رب العزت برکتاں دا نزول فرمائے, ساری چک ساری بستی دی خیر فرمائے, سارے چک دی سلامتی فرمائے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, علماء اہل سنت, گجر پیر سرکار, گجر پیر سرکار. نبی پاک علیہ السلام دا فرمان ہے, انشاءاللہ اس عاجز دی حاضری تو بعد توڑے دلان دی تڑکن بیٹا شبیر حسین ساکی وہ بھی بیان کر کے بس چل پہنے آن والے نے, وہ بھی انشاءاللہ اپنی حاضری پیش فرمان گے. اللہ تعالیٰ توڑی دعاواں دی برکتنال اور عزتاں خوشیاں جنال مالا مال فرمائے. ارشاد رب لم یزل کل بفضل اللہ کی توجہ نہ سرکار دا ملاد دا تذکرہ شروع کرنا چاہنا. اے محبوب فرما دیجئے میرا فضل میری رحمت شامل حال ہوئے, فَبِذَالِكَ فَلْيَفْرَحُوا, تو خوشی دا اظہار کرو. کیا کو سبحان اللہ, ہاتھ تو کیا کو سبحان اللہ, ہاتھ تو کندے نال سستی دور ہو جاندی ہے, ورنہ بعض بندے ہاتھ لپیٹ کے نا سٹاپ سے پہنچ جاندے. ادھر ہاتھ چکنے بندہ جاگتا رہندا, ہاتھ تو کیا کو سبحان اللہ, ذرا پیار نہ کہو سبحان اللہ, تھوڑی جی آواز. اللہ دا فضل ملے, رب دی رحمت ملے تو خوشی دا اظہار کرو. یار جس قدر بھی رب دے فضل نے, رب دیاں نعمتاں توجہ, سب نعمتاں تو وڈی نعمت, سب فضلہ تو وڈا فضل, سب رحمتاں تو وڈی رحمت. کملی والے محبوب دا اس جگ وچ آنا ہے, اچھا کو سبحان اللہ. اسی سرکار دا چاہ کرتے ہویا, سرکار دی آن دی خوشی منا دے ہویا, اسی چنڈے لہرانے ہیں, اسی چراغاں کرنے ہیں, گلیاں بازار سجانے ہیں. اس قدر چراغاں ہوندہ ہے پوری دنیا دے اندر, ساڑھے نبی دے آن دی تھم مچ جاندی ہے. اپنے تو اپنے بیگانے بیخ کے حیران نے, عالمی میڈیا حیران ہے. وہ دیکھو مسلمان کس شان کے ساتھ, شوقت کے ساتھ اپنے نبی کا جشن منا رہے ہیں, خوشی منا رہے ہیں. سبحان اللہ. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ رسالت, نعرہ حیدری,
नारे गौसिया सदाएं दरूदों की आती रहेंगी, सदाएं सदाएं दरूदों की आती रहेंगी, जिन्हें सुन के दिल शाद होता रहेगा। खुदा अहले सुन्नत को आबाद रखे, मुस्तफा का मिलाद होता रहे। मैं कहूँगा मुस्तफा का मिलाद, तो हाथ चुक के कहना होता रहेगा। मुस्तफा का मिलाद, मुस्तफा का मिलाद, मुस्तफा का मिलाद। अर्ज मैं कर रहा था एक खुशी के अंदाज में, झंडे लहराना, चिरागा करना, गलियां बाजार सजाना और महफिल सजा के सोने नबी दा जश्न मनाना, ये सब तो ज्यादा बरकतां वाली बात है। जी आका सुभान नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी महफिल जिथे सजदी है ना, अल्लामा जलालुद्दीन सयूती बहुत बड़े आशिक रसूल फरमाते ने, उत्थे फरिश्ते आके अपने परां दी छां कर देंदे ने। जब तक महफिल होंदी रहंदी है, फरिश्ते रहमतां बरसाते रहंदे ने, रहमतां दी बारिश फरिश्ते करदे रहंदे ने। उच्ची आखो सुभान अल्लाह। यार जिदों तो महफिल शुरू होई है, जिदों तक जारी रहेगी, फरिश्ते रहमतां दी बरसात फरमाते रहणगे, तुसी झोलियां भरदे रहोगे। सुभान अल्लाह। कितनी खुशबख्ती दी बात है, सरकार की बदम सजा के बहना। सुत लेके जगांदे ने, सुत लेके जगांदे ने, जन मेरे आका दा, जन मेरे आका दा मिलाद मनांदे ने, जन मेरे आका दा, जन मेरे आका दा मिलाद मनांदे ने। यार बारिश पानी दी जिस मकान ते वस जावे, जिस जमीन ते वस जावे, वो जमीन मुर्दा भी होवे, हरी हो जाती है, सर सबको शादाब बन जाती है। जिस महफिल दे ऊपर फरिश्ते रहमतां दी बरसात कर देंदे ने, उथों क्यों ना तुक उठ जाते, बलावां उठ जांदियां होणगियां। किस्मत नू जगांदे ने, जेड़े मेरे आका, बात सुन वाले खैर होवे, जेड़े मेरे आका दा मिलाद मनांदे ने, जेड़े मेरे आका दा मिलाद मनांदे। अरशी तारा कमली वालड़िया, कमली वालड़िया, सानू तेरा सहारा है। जिन्हों जिन्हों नबी पाक दा आसरा, नबी पाक दा सहारा मोहब्बत रा पढ़ दवे। कमली वालड़िया, कमली वालड़िया, सानू तेरा सहारा। पता आप नुहाला दा, पता आप नबी पाक जान देने अंदर दियां गल्लां नू। सोना बाखबर है, साडा ज़ाहर भी जानदा, साडा अंदर भी जानदा। पता आप नुहाला दा, मंदियां नू गल लाउणा, चौरी सलीम साहब, मंदियां नू गल लाउणा हुंदा कम लजपाला दा। मंदियां नू गल लाउणा हुंदा कम लजपाला दा। ए महफिल सजा के बहना, मिलाद दी बदम
نوازن سجانا باقی خوشیاں نالوں زیادہ برکتاں والی ہے، زیادہ فضیلت والی ہے، زیادہ شان والی ہے۔ آؤ ذرا میں تانوں دساں ایک کس طرح زیادہ شان والی۔ ساہیوال دا ضلع عارف والد علاقے ایک سید ذات ہوئے نے، پیر سید فیض محمد شاہ صاحب رحمت اللہ علیہ، انہاں دے مزار پر انوار تھے۔ اس فقیر دی حاضری ہوئی، انہاں دے صاحبزادہ عبدالحق شاہ صاحب کی صدارت میں اس عاجز نے کئی بیانات بھی کیتے نے۔ اللہ اکبر۔ انہاں بابا جی شاہ صاحب دا اپنے مریدان میں کہنا سی اگر نبی دی محفل ملاد رکھو پھر میں توڑی بستی آوانگا، پھر میں توڑے گھر آوانگا۔ اس قدر نبی دے ملاد دی محفل دے عاشق سن۔ خود بھی سالانہ ملاد منانا، ننگے پیری تیاری کرنی، جنہ لنگر پکانا، انہاں نو آپ دا کہنا ہندہ سی باوضو درود شریف پڑھ دیا لنگر پکانا۔ آپ نے جدو محفل ملاد بچ جانا ہن ویکھنا محفل ملاد کس قدر زیادہ شان والی ہے، برکتاں والی ہے۔ آپ نے جدو بیان کرنا، آپ نے تقریر شروع کرنے تو پہلے عربی خطبہ پڑھ دیا ہویا، درود تاج شریف پڑھ دیا، آپ نے رونا شروع کر دینا، اکھیاں چھنجو چل پہنے، نیر چل پہنے، ایک ماپل، دوجی ماپل، تیجی ماپل، چوتھی ماپل، بڑیاں ماپلانچ لوگاں نے انج ویکھیا۔ ایک دن آپ نو سوال کیتا گیا بابا جی اجے تساں پنجابی اردو گفتگو بات وچ کر دے ہو، عربی خطبہ پڑھ دیا ہویا، درود تاج شریف پڑھ دیا تسی رونا شروع کر دیں دے ہو۔ ادھے وجہ کی، ادھے حکمت کی، توجہ ادھے راز کی، بابا جی دا سید ذات جملہ سننا۔ بابا جی پیر سید فیض محمد شاہ صاحب رحمت اللہ علیہ نے فرمایا میرے رونے تے حیران ہو کے میں نے پوچھنا والے ہو میں کیوں رونا شروع کر دینا عربی خطبے دینا میں کیوں ہندو بکانا شروع کر دینا۔ سنو ایدی وجہ کی ہے میں ادھو تک اگے تقریر کردہ ہی نہیں، اگے اردو پنجابی گفتگو شروع کردہ ہی نہیں، درود تاج شریف میں پڑھتا رہنا جب تک میں سامنے ملاد والے نبی نو ویکھنا۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ جب تک سرکار دی میں نو سامنے محفل میں زیارت نہ ہو جائے میں درود تاج شریف پڑھ دیا رہنا۔ آپ نو انہا یقین سی سرکار دی محفل وچ حاضری تشریف آوری دا اس قدر آپ یقین لکھتے سن زندگی دے آخری دنوں وچ حکیمہ طبیبہ نے منع کر دیتا بابا جی ہن تقریراں بند کر دے ہو محفلاں میں جانا تھوڑی صحت اجازت نہیں دین دی۔ آپ نے اپنے مریداں نو فرمایا چلو بھی کوڑیاں جوڑو چلیے فلانی جگہ محفل ہے۔ مریداں عرض کی تھی حضور تھوڑی صحت اجازت نہیں دین دی تو ساں پرہیز کر لبو۔ آج کوئی خطیب کوئی مولوی کوئی مقرر کسے جگہ جانتوں کو پرابلم بن جائے وہ دی سوچ کی ہوندی ہے اتھے دی انتظامیہ اتھے دے لوگ پنڈ والے کی کہنگے علامہ صاحب پہنچے نہیں مولی صاحب آئے نہیں عام خطیبہ مقررہ دی سوچ ہوندی ہے پر بابا جی دی سوچ کی ہے۔ بابا جی فیض محمد شاہ صاحب رحمت اللہ علیہ نے اپنے مریدان فرمایا تسی میں نو منع کر دیو نہ جاؤ پریز کرنا وہ میں کس واسطے جا رہا ہوں اگر میں نہ پہنچیا اتھے
اتھے میرے نبی پاک نے آنا میری سرکار نے آنا نبی پاک فرمان کے آج فیض محمد کیوں نہیں آیا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ یار پتہ چلیا انہاں محفلاں وچ سونا نبی آندا ہے نظر والیاں نو نظر بھی آ جاندے نے نظر والے نبی پاک نو محفلاں نظارہ بھی کردے نے تائیوں اسی پڑھنے ہاں لب پہ صلی اللہ کے ترانے عشق آنکھوں میں آئے ہوئے ہیں یہ ہوا یہ فضا کہہ رہی ہے یہ ہوا یہ فضا کہہ رہی ہے آقا تشریف لائے ہوئے ہیں سب پڑھئے یہ ہوا یہ فضا کہہ رہی ہے آقا تشریف لائے ہوئے ہیں اس ذہن دے نال بیٹھیا کر اے ذہن بنا کے نہ ماپنا چاہیا کر جدو ادبن پویں گا احترامن پویں گا سرکار دی جلوہ کری سونے دی تیرے تے نظر ہو گئی بیڑا پار ہو جائے اعلیٰ حضرت فرما دینے جس طرف اٹھ گئی دم آگے میرے مصطفیٰ دی نظر کملی والے دی نظر رب دے محبوب دی نظر جس طرف اٹھ گئی دم آگے آجی دم آگے اس نے کہا عنایت پہلا کھو سلام اس نے گاہے عنایت پہلا کھو سلام آقا دی نظر ابو بکر والو تھی آپ صدیق اکبر بن گئے عمر والو تھی فاروق اعظم بن گئے عثمان والو تھی ذوالنورین بن گئے علی پاک والو تھی حیدر کرار بن گئے بلال حبشیاں دے سردار بن گئے آقا سبحان اللہ حج تو کیا آقا سبحان اللہ یار صحابی بنے تابی بنے غوث بنے کتب بنے کلندر بنے آج تک جو بھی بنا صدقہ نبی پاک دی نظر دا اے پاکستان بنیا سرکار دی نظر دا صدقہ علامہ محمد اقبال رحمت اللہ علیہ جنہوں نے فکر دیتی سوچ دیتی علیحدہ خطہ پاکستان بننا چاہیے آپ نے سوال کیتا گیا جناب تسی بڑی شہرت پائی بڑی دنیا دے اندر توڑا نام توڑا ایک مقام ہے حکیم الامت دا تساں اعلیٰ لقب پایا شان تو انہوں کیویں مل گئی عظمت تسی کیویں پا گئے ایڈی شہرت پوری دنیا میں تو انہوں کیویں مل گئی علامہ محمد اقبال رحمت اللہ علیہ دا جواب سن آپ کی جواب دیندے نے میں گن کے ایک کروڑ مرتبہ کروڑ کہندے 100 لاکھ نو ایک کروڑ مرتبہ میں گن کے نبی پاک دی ذات میں درود شریف پڑھیا صدقہ درود پاک دا آقا دی نظر ہو گئی میں نو شہرت مل گئی میں یہاں پیغام دیا کرتا ہوں طلباء کو تعلیم حاصل کرنے والوں کو میں فکر دیا کرتا ہوں جو بھی طالب علم تعلیمی میدان میں قدم رکھنے والا
اس کا جو ٹارگٹ ہے میں پڑھتے پڑھتے فلاں منزل پالوں، میں فلاں بن جاؤں، میں فلاں بن جاؤں، تجھے ٹارگٹ مل جائے گا، تو جو بننا چاہتا ہے بن جائے گا۔ سونے نبی تے درود شریف پڑھے گا۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ نبی پاک کی نسبت بڑی چیز ہے۔ دیکھو نا محفل عام محفلوں کی طرح ہے، پر سرکار کی نسبت کی وجہ تو اس کا شان بڑا بلند ہے۔ جس چیز کی بھی نسبت نبی پاک نال ہوئی، کپڑے دی ہوئی، کپڑا بڑی شان والا ہوئی، یار پانی دی ہوئی، پانی چ بڑا اثر پیدا ہو گیا ہے۔ لکڑ دی نسبت نبی پاک نال ہوئی، اونوں رب نے بڑیاں شاناں بخش دیتیاں۔ ڈیٹیل دا موضوع ہے، میں سرکار دا ملاد پڑھنا چاہنا، خود فیصلہ کر۔ اگر لکڑاں شان پا گئیاں، کپڑے شان پا گئے، پانی شان پا گئے، جس ماں دی گود وچ سونا آیا اس ماں نو کنی کی شان ملی ہوئے گی۔ اماں جی آمنہ بی بی رضی اللہ تعالی انہا فرما دیا نے اللہ کریم دی ذات نے جدو نور مصطفی دی امانت میں نو عطا فرمائی۔ اماں جی فرما دیا نے میں رات نو آرام کر دی سا، اکھ لگ دی سی، قسمت جاگ اٹھ دی سی۔ اللہ دے نبی رب دے رسول پیغمبر منو خواباں زیارتاں بخش کے منو آنکھیں مبارکہ پیش کر دے سن۔ آمینہ بڑے پاکاں والی آمینہ نبیاں دے سردار دی ماں بن والی ہے۔ حد تو کہ سبحان اماں جی فرما دیا نہیں، یہ رات دے نظارے، یہ رات دیاں برکتاں نہیں۔ جدوں دل چڑھدا سی میں جینا پتھراں پیر رکھ کے ٹر دی سا، میرے پیراں تھلے پتھراں نے نرم ہو جانا، میں تپے ٹرنا۔ ایک کالی بدلی نے آکی میرے سر دے اوپر چھتری وانگو چھاں کر دینی۔ اماں جی فرما دیا نہیں، کوئی پرندہ میرے سر تو گزرتا نہیں سی، پرندے بھی میرا ادب کرتے سن، کوئی جانور میں نو کنڈ کر کے پچھا کر کے ٹردا نہیں سی۔ اماں جی فرما دیا نہیں، میں نور مصطفی دیا اس قدر برکتاں پائیاں، ہوراں بی بیاں بھی کھوواں تے پانی پرن واسطے جانا میں بھی جاندی سا، ہوراں بی بیاں نو لج بوکا استعمال کرنے دی لوڑ پہندی سی۔ جدوں میں کھو دے کنارے پہنچنا لج بوکا استعمال کرنے دی منو ضرورت محسوس نہیں سی ہوندی۔ تائے وچوں پانی جوش مار کے کنارے پہ آ کے میرے قدماں نو چوم لیندا سی۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، علماء اہل سنت۔ حضرت علامہ صاحب شبیر حسین ساکی صاحب تشریف لائے، ہم ان کو دل کی عطا گرائیوں سے خوش آمدید کہتے ہیں۔ عرض میں کر رہا سا کہ نبی پاک دی نسبت بڑی چیز ہے، محمد سے نسبت بڑی چیز ہے۔ میں کہاں گا محمد سے نسبت تو ہاتھ تو کہ کہنا بڑی چیز ہے۔ محمد سے نسبت اجھے تھوڑے بولے ہیں، محمد سے نسبت، محمد سے نسبت خدا دے یہ دولت بڑی چیز ہے۔ سرکار کی نسبت دے نال اماں جی بے مثال انعام پا گئی ہیں۔ یار خدا کی خدائی وچ ایسی مثال نہیں مل دی، کسے ماں دے پیرا تھلے پتھر نرم ہوئے ہون، خواباں وچ نبیاں نے آ کے زیارتاں بخش کے مبارکہ دتیاں ہون، بدلیاں نے چھاں کیتی ہوئے، پرندیاں نے حیا کیتا ہوئے، کھواں دے پانی نے جوش مار کے
کنارے تے آ کے قدم چومے ہون پوری کائنات اندر جس نبی دی ماں ورگی ماں کوئی نہیں. کہہ دو سبحان اللہ. جس نبی دی ماں ورگی ماں کوئی نہیں. اس نبی ورگا کون ہو سکتا ہے؟ اسی تو کہنے ہیں آقا تیری مثال بھی نہیں تے مثال بھی نہیں تیری محبت نہ سارے پڑھ دے وہ تیری مثال بھی نہیں تے مثال بھی نہیں کوئی رلیا تیرے نال بھی نہیں کل جگ وچ سونے محبوبہ رب شان ودائی تیری. سجنہ غور کر پھر جس رات میلاد والا نبی تشریف لے کے آئے ہو اللہ کریم نے اس رات نو کس قدر شانہ بخشیاں ہون گیا. اللہ کریم نے میلاد والی رات کس قدر پرنور بنا دیتی شانہ والی بنا دیتی. جید علماء فرماتے ہیں میلاد والی رات اس رات نالوں زیادہ فضیلت والی کس رات نالوں جیڑی روزیاں چاہتی ہے 27ویں رات شب قدر اس رات نالوں بھی نبی پاک دے پیدا ہونے والی رات بڑی فضیلت والی ہے کیونکہ اس رات اندر اللہ کریم نے قرآن کریم نازل فرمایا. میلاد والی رات قرآن والا نبی تشریف لے کے آئے انوار دیا برسا تاسن ایک دوجی نو کہہ دیا راتا سن. انوار دی بارش ہو رہی نور دا می پیرے آئے نور دا می وسرے آئے. جس رات سونا نبی تشریف لے کے آیا انوار دیا برسا تاسن ایک دوجی نو کہہ دیا راتا سن. جس رات دے تڑکے آئے نبی جس رات دے تڑکے آئے نبی اس رات دیاں ہن ہاتھ چکے کے کہنا کیا باتاں اس رات دیاں کیا باتاں نے اس رات دیاں کیا باتاں نے. اللہ کریم نے فرمایا جبریل لبیک یا رب جلیل مولا کی حکم ہے. اللہ کریم نے فرمایا اج ہر طرف جشن دا سما بنا دیو رونقاں لگوا دیو جنت سجا کے دروازے کھلوا دیو جنت سجا کے دروازے کھلوا دیو دوزخ بجھا کے دروازے بند کروا دیو. مولا اج کی دی خاطر انیاں خوشیاں منوا رہے ہیں انہیں جشن منوا رہے ہیں انیاں رونقاں لگوا رہے ہیں. اللہ کریم نے فرمایا جبریل اج میرے نبی دی تشریف آوری ہون والی ہے. ہاتھ تو کیا کو سبحان اللہ. میرا وجدان کہندا اس ویلے جبریل امین علیہ السلام نے جدوں عرض کیتی ہوئے گی اللہ کریم دی بارگاہ اللہ کریم نے نبی دے ظہور دا تذکرہ فرمایا ہوئے گا. آپ نے پوچھا ہوئے گا مولا ایک نوی بات نہیں نبی تو پہلا بھی بڑے تشریف لے کے آئے نہیں انہاں دی ہون ویلے انیاں خوشیاں نہیں انیاں رونقاں نہیں انہیں جشن نہیں. آج بھی نبی آ رہے ہیں آج بڑا جشن منوا رہے. اللہ کریم نے فرمایا ہوئے گا آج کوئی عام نبی نہیں عام پیغمبر نہیں آج نبیاں دا سردار آ رہا ہے. آج کون آ رہے ہیں آج آمد ہے اس سونے دی آج آمد ہے اس سونے دی
जग नालों सोना जिद वर्गा आम इंसान तो इंसान नबिया विच भी मेरे नबी वर्गा कोई नहीं जिद वर्गा ना कोई होया जिद वर्गा ना कोई होना अल्लाह करीम दी बारगाह विच जिब्रील अमीन अर्ज करदे ने मौला होर मेरे लै केड़ी उठी फरिश्तियां दा जलूस ले जा के उच्ची आखो सुभान अल्लाह फरिश्तियां दा जलूस ले जा के मेरे महबूब दा इस्तकबाल कर आमद मुस्तफा मरहबा मरहबा नारियां दी गूंज पैदा करो नाल तीन झंडे भी ले जावी मौला झंडे किथे लहरावा अल्लाह करीम ने फरमाया एक झंडा मशरक दे अंदर दूसरा झंडा मगरब दे अंदर तीसरा झंडा खाना काबा शरीफ दी छत ते लहरा देवी यार किस कदर जश्न मनवाया गया अम्मा जी बीबी आमना रज़ी अल्लाह ताला अन्हा फरमातियां ने जिदों मेरे लाल दी जलवा गरी हुई मेरा लाल तशरीफ लेके आया खरजा मिन्नी नूर अम्मा जी फरमातियां ने नूर दा ज़हूर होया इस कदर चानना हो गया नूर चमक उठिया मैं मक्के विच बैठी ने शाम दे महल्लात देख ले आज हम चरागा करते हुए एक गली बाजार मोहल्ला रोशन करते हैं अल्लाह करीम की जात ने अपने महबूब की आमद पर इस कदर चरागा कर दिया मशरक नूर बना दिया मगरब नूर बना दिया शमाल जनूबन हर तरफ नूरी नूर हो गया जो नूर वाला नबी आ गया सुभान अल्लाह नारे तकबीर नारे रिसालत नारे हैदरी नारे गौसिया सरकार की आमद दिलदार की आमद मंठार की आमद मक्की की आमद उलमा अहले सुन्नत हर तरफ नूर ही नूर हो गया जिन्हों सरकार दे आउण दा चाहे ना हाथ चुक के आके सुभान अल्लाह किस कदर नूर चमकिया एक आशिक ने उसकी तर्जमानी की थी ये सुनोगे बड़ा लुत्फ आए उसकी आख्या कोई नूर दा रंग चढ़िया कोई नूर दा ए रंग चढ़िया जग तो हनेरे मुक गए जिया को सुभान अल्लाह जग तो हनेरे मुक गए जदों हाशमी चन चढ़िया जग तो हनेरे मुक गए सोना आ गया जग तो हनेरे मुक गए जग तो हनेरे मुक गए जदों हाशमी चन चढ़िया ये नाल भी ज्यादा लुत्फ वाला सरूर वाला केड़ा आया वाली ए सबियां दा आया वाली ए सबियां दा हर पासे तुम पै गई हर पासे तुम पै गई यार पत्थरां दे अंदर दरख्तां दे अंदर परिंदियां दे अंदर दरिंदियां दे अंदर खाकियां दे अंदर अफलाकियां दे अंदर हर पासे तुम पै गई केड़ी तुम पै गई लाड़ा आ गया नबियां दा ਜਦੋਂ ਮੈਂ ਕਹਿਣਾ ਨਾ ਲਾੜਾ ਆ ਗਿਆ
ہاتھ چک کے کہنا نبیاں دا ہر پاسے تم پہ گئی ہر پاسے تم پہ گئی لاڑا آ گیا نبیاں دا لاڑا آ گیا نبیاں دا جدوں سونا بولیا پھل کھڑ پہ حضور شاہ صاحب پھل کھڑ پہ جان لب کھولے پھل کھڑ پہ جان لب کھولے او دی کیڑا ریس کرے او دی کیڑا ریس کرے جدے منہ وچوں رب بولے وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى او دی کیڑا ریس کرے جدے منہ وچوں رب بولے ہر طرف خوشیاں دی لہر دوڑ گئی آمد مصطفیٰ مرحبا مرحبا دے نعرے گونج رہے نے اماں جی اور ذرا پیغامی گفتگو دا آغاز کران جو میری خطاب دا فیورٹ اصول ہے اماں جی آمنہ بی بی رضی اللہ تعالی انہا فرما دیا نہیں سونا آیا لال جدوں پیدا ہویا آن دیا نال سر سجدے رکھیا اماں جی فرما دیا نہیں میں کن قریب کی تھی سنا تے صحیح میرے لال دی زبان تے کیڑے کلمات نے کیڑیاں پکاراں نے کیڑیاں صداواں نے جدوں میں کن نیڑے کر کے سنیا میرا لال پڑھ رہا سی یا رب حبلی امتی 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 لے کے پہلو میں پہلو کی دل ہوندہ ہے دل وچنا سونا کی لے کے آیا لے کے پہلو میں غم امت نادار آئے واہ میاں واہ دردیا واہ لج پالا 1,24,000 نبیاں چوں ایک بھی نبی ایسا نہیں ملدا جڑا انج امت دی خیر منگدا آیا ہو لے کے پہلو میں غم امت نادار آئے امتی امتی سب پڑھئے امتی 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 کہتے ہوئے سرکار آئے امتی امتی کہتے ہوئے سرکار آئے ساری زندگی دعاواں یاراں چ بیٹھ کے دعاواں ڈونگیاں غاراں سجدے پہ پہ سجدے پہ پہ کی دعاواں عرش بری تے جا کے پھر بھی بھلے نہیں روزہ پاک وچ اج بھی آرام فرما دیا ساڑیاں خیراں مانگ رہے نہیں روز قیامت بھی جدوں کہ نفسہ نفسی دا عالم ہوئے گا اوتھے بھی لجپال نبی تیری میری سب دی خیر مانگے گا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ میرا پیغام کی ہے یار جے نبی تیرے نالو اینا مخلص اینا وفادار نبی اس قدر تیرا چارہ کار تیرا دلدار تو ہی نبی نال مخلص بن دا
तू भी नबी नाल प्यार कर, तू भी नबी नाल दिलों वफादार हो जा, तू भी नबी नाल सच्चा इश्क कमा। नबी दा दिलों प्यार किए सर ते पगड़ी दा ताज सजा, नबी दा दिलों प्यार किए चेहरे ते नबी दी सुन्नत दी शान बना, नबी दा दिलों प्यार किए लिबास से मुस्तफी बना, नबी दा दिलों प्यार किए अखियां छाया पैदा कर, कन्ना दी समात पकीदा कर, नबी दा दिलों प्यार किए तेरी बोली पाक होवे, तेरे कमकाज पाक होन, तेरियां टोरा हया वालियां होन, तू चलदा फिरदा नबी दी तस्वीर लगे। सुभान अल्लाह, सुभान अल्लाह। रोज़े हशर कमली वाला पुकार उठे, वो देखो हमारा गुलाम आ गया है, वो देखो हमारा। आरफ खड़ी शरीफ मियां मोहम्मद बख्श रहमतुल्लाह अलैह उन्होंने थे की पैगाम दिता। आप फरमाते ने ए दुनिया दिन चार दिहाड़े किए थो ले जाना, ये दुनिया दिन चार दिहाड़े चार दिहाड़े किए थो ले जाना। कब्रां वाले वेखिया कर, एक कब्रां वाले दुकाना छड़ गए, जमीना छड़ गए, फैक्ट्रियां छड़ के बैंक बैलेंस छोड़ गए, यार तू इथों की ले जाना। ये दुनिया दिन चार दिहाड़े किए थो ले जाना, यार बना ले तू मदीने वाला। जड़ा जड़ा मदीने वाले नू अपना बेली अपना सज्जन सब तो बड़ा महबूब बनाना चाहता, हाथ चुक के आखे यार बना ले तू मदीने वाला, यार बना ले तू मदीने वाला, जे जन्नत विच जाना। मियां साहब फरमा देने पहले लोग ना मियां कहते सी उलमा नू बुजुर्गां नू मियां मोहम्मद बख्श, ये ना फिर लोगों ने पैसे वाले ले लिया, पैसे वाले ने अपने वाल करके मियां बन गए। हकीकत विच मियां बुजुर्गां नू कहते सन। मियां मोहम्मद बख्श सरकार फरमाते ने लख हजार बहार हुसन दी अंदर खाक समानी, अंदर बड़े बड़े कपरू नौजवान हीरिया वर्गे लाल मिट्टी दियां ढेरियां चलण गए। लख हजार बहार हुसन दी अंदर खाक समानी, ऐसी ला प्रीत मोहम्मद जग विच रवे कहानी। जिमें साहबा ने लगाई, जिमें पीरां दे पीर ने लगाई, जिमें खाजा अजमेरी लगाई, जिमें दाता गंज बख्श अली हजमेरी लगाई, जिमें बाबा फरीद हक फरीद या फरीद गंज शकर सरकार ने लगाई, जिमें सुल्तान बाहू लगाई, जिमें हजूर दे बुजुर्गा लगाई। ऐसी ला प्रीत मोहम्मद जग विच रवे
کہانی سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، سرکار کی آمد، سرکار کی آمد، دلدار کی آمد، منٹار کی آمد۔ ایک اور دیوانہ بولے اس مقام سے ادا ذوق پیش کر کے تے ایک مثال دے کے اپنے بیان کو ختم کرنا چاہنا۔ اس کی آکھیا تو کہندہ اے ویلا ہاتھ نہیں آنا، جڑا جن گزر گیا اے ویلا ہاتھ نہیں آنا، نہ سنگتا پیاریاں لالو مدینے والے، لالو مدینے والے سونے نال یاریاں لالو مدینے والے، لالو مدینے والے، سب پڑھو لالو مدینے والے سونے نال یاریاں، ایتھے دا دیس بیگانا، ایتھے دا دیس بیگانا، ایتھے دا کوڑ یارانہ۔ اگر اصلی دیس ہندہ قبران والے کیوں مردے؟ ایتھے دا دیس بیگانا، ایتھے دا کوڑ یارانہ، جانا ہے دیس اپنے نو کر کچھ تیاریاں، جانا ہے دیس اپنے نو، نمازی بن جا، قرآن دا قاری بن جا، کردار دا غازی بن جا، دکھی دلان دا سہارا ہو جا، کر کچھ تیاریاں، جانا ہے دیس اپنے نو۔ بڑا پیارا مثلا کسے لکھیا، اگر سارے اس سے عمل کر لینا معاشرہ ٹھیک ہو جائے گا۔ اس کی آکھیا چنگے تو عمل کماوی، چنگے تو عمل کماوی، چنگیانو کول بٹھاوی۔ بندہ یارہ تو پشانا چاہتا ہے، بندہ ڈوگر صاحب بھی کہنے ہوتے ہیں، اولاد حسین ڈوگر ہے کہ بندہ بیلیاں تو پشانا چاہتا ہے، بیلی کیسی؟ چنگے تو عمل کماوی، چنگیانو کول بٹھاوی، کیوں مالک نے پوچھنا کہ میں عمران گزاریاں، عمر اپنی سین میں گزار کے آیا، عمر اپنی چوکاں گلیاں بازارات کپا مار کے گزار کے آیا، عمر ڈرامات فلمات گانیات بے حیائی گزار کے آیا، یا عمر میرے نبی دی غلامی گزار کے آیا۔ سبحان اللہ، نعرہ تکبیر۔ چنگے تو عمل کماوی، چنگیانو کول بٹھاوی، جانا ہے دیس اپنے نو، چنگے تو عمل کماوی، کوئی پہ جائے، چنگے تو عمل کماوی، چنگیانو کول بٹھاوی، مالک نے پوچھنا کہ میں عمران گزاریاں، مالک نے پوچھنا کہ میں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، سرکار کی آمد، سرکار کی آمد، دلدار کی آمد۔ میرا ایک تاریخی پیغام ہوتا ہے، وہ کی پیغام ہے؟ جیدے کول کوئی شے ہے گی ہے، جیدے کول کوئی شے ہے گی ہے، کوئی کمال ہے، کوئی کرنے والی ہستی ہے، انہوں اپنے کمال کے ذریعے
اپنی ذات بڑھان دی بجائے اسلام بڑھانا چاہیے جی خواجہ اجمیری پھیلایا داتا علی حجویری پھیلایا اسلام پھیلانا چاہیے ہندوہ سکھا کافرہ چوڑیاں نو اپنے کمال دے ذریعے متاثر کرنا چاہیے انہوں نے اندر دے پتھر دل نرم کر کے انہوں نے کلمے پڑھانے چاہیے نمبر 1 نمبر 2 عام جڑا مسلم ہے انہوں اپنا اخلاق بہتر کرنا چاہیے اپنا کردار بہتر کرنا چاہیے سائی ویکھن ہندو ویکھن سکھ ویکھن کہن بڑی گل ہے یار بڑی گل ہے یار جس نبی دے امتی ایسے ہے انہاں دا نبی کیسا ہوئے گا یار ساڈے بڑیاں خرابیاں اے مسلمان کتنے اچھے لوگ ہیں یہ جھوٹ بول رہے ہی نہیں یہ فراڈ کر دے ہی نہیں ہیرا پھیری کر دے ہی نہیں ہیرا پھیری کر دے ہی نہیں یہ دنگا فساد کر دے ہی نہیں بڑے مٹھے نہیں یہ غریبان دے حامیاں بڑے دلدار نے بڑے غمخار نے یہ مذہب قبول کرنا چاہیے انہاں وچ یہ فکر اترنی چاہیے تیرا کردار دیکھ کے تیرے عمل دیکھ کے ایک مثال سن جنہوں نے ایسا عمل بنایا انہوں نے پھر غیر مسلمانوں کلمہ پڑھنے تے مجبور کر دیتا ہندوستان دور دی گل نہیں ایک عیسائی مسلمان دی دکان تے چلا گیا سودا لین واسطے انہیں کیا منو فلانی چیز دے مسلمان کہندا اور سامنے ہندو دی دکان او دے کونوں جا کے لے لا عیسائی کہندا یار چیز تیرے کول پئی ہے میں کڑا مفت لینی ہاں میں پیسے دینے ہاں پیسے پھڑ تو چیز دے وہ کہنا یار تیری مہربانی سامنے جا کے لے لا بلاخر وہ عیسائی سامنے ہندو دی دکان تے چلا گیا وہ دیکھو جا کے انہیں چیز لئی وہ دے دل وچ بڑا وسوسہ جہا یار انہیں کیوں نہیں میں نے چیز دیتی میں پیسے دے کے لینی سی وہ کہنا گھر بعد میں جاواں گا پہلے یہ دن گل کراں گا مسلم دی دکان عیسائی نے انہیں گل کی تھی یار تو ہی دکاندار ہے وہ بھی دکاندار ہے یار 100 گلاں دی ایک گل دسن لگے توجہ میں کوئی فری میں کوئی مفت چیز نہیں سلانی تو اپنی دکان تو دین دی بجائے میں نو سامنے ہندو وال ٹوریا آخر وجہ کی سی وہ مسلم دکاندار دا جواب سن وہ کہندا جناب گل وچ ایسی جدوں دی میں صبح دی دکان کھولی 1 2 4 5 گاہک میرے آ گئے نہیں میری اج دی ہانڈی بن گئی دال روٹی بن گئی کر جان دھوکا میں ہو گیا سامنے جیڑا ہندو دکاندار ہے او دا صبح دا ایک بھی گاہک نہیں آیا میں سوچیا وہ اپنے گھر کیویں منہ کیڑا منہ لے کے جائے گا اپنے گھر کس طرح جائے گا میں اس واسطے تینوں ادھر بھیجیا تاکہ وہ بھی دال روٹی بن جائے غیر مسلم عیسائی وہ دے اندر ایک تحریک پیدا ہوئی جوش پیدا ہویا کیڑی جوش پیدا ہویا وہ کہندا جس نبی دا امتی اینا احساس کرنے والا آپ بھی پیسے کما سکتا سی ہندو دی فکر کی تھی وہ دے گھر دی روٹی دی فکر کی تھی جس نبی دا امتی اس قدر دلدار اس قدر غمخوار احساس کرنے والا ایدہ نبی کنہ احساس کرنے والا ہو سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ او غیر مسلم عیسائی کلمہ پڑھ کے مسلمان ہو گیا یہی میرا جملہ ہے پوری دنیا کے اگر مسلم ذاتیات کو ترک کر دیں ظاہریت کو ختم کر دیں اپنے نبی کے دل سے غلام ہو جائیں اپنے اندر اعلیٰ خوبیاں پیدا کریں اعلیٰ صفتیں اتاریں کافران تینوں ویکھ کے کلمے پڑھ جانے میں شاباش دینا
جناب اللہ دیتا صاحب نو، جناب بزرگوار غلام رسول صاحب نو، جنہاں نے بزرگاں نو بلا کے بڑا سونا نبی دا جشن منایا، اور تسی بھی بڑے قابل صد شاباش تے مستحق ہو جنہاں نے خوب رونق دوبالا فرمائی۔ اللہ سونا انہاں خوشیاں نو اور بداوے، خوشیاں مناؤن والیاں نو ہمیشہ خوشیاں نصیب فرماوے، آمین ثم آمین، وما علینا الا البلاغ المبین۔